شاعر آکھیا، مجھیں عرشوں ڈٹھا تحفہ رب دا، جیہڑیاں پتراں وانگ پیاریاں۔ ددھ مجھی دا شربتوں مٹھا، پیندیاں نشے دی جاندیاں چڑھ خماریاں۔ مجھ ایسا میوہ ہے، ایسا جانور ہے، جس نال پنجابی نوں نا شروع توں ہی محبت ہے، بہت زیادہ محبت ہے۔ ددھ پتر توں بغیر، اپنی اولاد توں بعد جیہڑا اک جٹ بندے نوں پسند ہے نا، اوہ مجھ ہے۔ تے چنگیاں مجھیں دا لوبھو ہر کوئی ہوندا ہے۔ آہندے نیں کہ مول راج کول چنگیاں مجھیاں ہن، جتھے ہن چنگی مجھ دی دس پے جاوے آ نا، اوہ چھڈدا نہ، اوہ لے کے ہی رہندا۔ میں تہانوں اج صرف، باقی گل بعد وچ کرساں، پنجاب دے وچ جتنیاں لڑائیاں پئیاں ہوئیاں نا، قوماں دیاں، وڑھیاں دیاں، اوہدیاں تقریباً جیہڑی وجہ ہے نا، اوہ ڈھیر مجھی ہوندیاں۔ میں تہانوں دسنا کہ مجھی دی نا اسی ونڈ کیویں کردے آں، ایہہ کیویں کیویں، کیونکہ جیہڑی شے ڈھیر پیاری ہووے نا، اس دے نام ہی ڈھیر پیارے ہوندے نیں۔ جدوں ایہہ کرماں والی سوندی ہے نا، ادوں پروں وکھاویں نا، ادوں اسی اوہنوں آہندے آں جی کٹی ہے۔ اچھا، کٹی جدوں وڈیری ہوندی ہے نا، اس توں بعد ایہہ وکھا بھائی، اس توں بعد ایہہ بن گئی جھوٹڑی، یا جھوٹی آکھ لو یا جھوٹڑی آ گئی۔ اس توں بعد ایہہ ایدھر وکھاؤ، ایہہ کھڑوتی ہے گڑھاپ، ایہہ سامنے کھڑوتی ہے جی، گڑھاپ ہو گئی۔ یا اس توں بعد ایہنوں پجیت وی آہندے نیں۔ پجیت اوہ ہوندی ہے جیہڑی بالکل جوان ہو جاوے، اس نوں اسی آہندے آں پجیت۔ پجیت توں بعد جدوں مڑ اوہ بن جاوے، کراس کرا لیا جاوے، ہیٹ وچ آ جاوے، اس توں بعد اوہ مڑ پہلن ہو گئی۔ پہلن مراد پہلے سوئے والی۔ اچھا، پہلن توں بعد جدوں جیہڑی مجھ سو جاوے، مڑ اوہ پہلے لیاری ہوئی، جس ویلے تھوڑی ہن 6 مہینے، 7 مہینے ہو جاون سوئی نوں، مڑ اوہ کھگڑ ہو گئی۔ جس ویلے اوہ ددھ ختم ہو جاوے، اوہ اسی آہندے آں ویوک گئی ہے یا ایہہ مڑ پچھڑ ہے۔ مڑ اونجے، مڑ جس ویلے مجھ دوئے سوئے تے آ جاوے، اوہنوں دووین آکھ لیا۔ جیہڑی تریے سوئے تے آ جاوے، اوہنوں تریین آکھ لیا۔ چوتھے سوئے تے چوتھن آکھ لیا۔ مجھ دا تسی خوراک صحیح پیندے آؤ تے چھ ست سوئے تک مجھ جوان ہی رہندی ہے تے ددھ اس حساب نال دیندی رہندی ہے۔ اس مجھ دے سنگ ویکھو نا، آہ جیویں سنگ ہن، ایہہ سنگ ہن جی چور کڈھے۔ جیویں اگے بندے مجھ کھڑی جاوے نا تے مڑ اوہدا دیندے ہن نا، جدوں اوہدی آر پار دیندے ہن، ادوں دسدے ہن جی مجھ جی سنگاں چوں چور کڈھی ہے جی، متھے چوں پھلی ہے جی۔ آہ پہلی مجھ وکھیا ہے، پیراں دے جناب سم، پیراں چوں چارے سم چٹے ہن یا ترے سم چٹے ہن۔ آہ وکھیا ہے، ہن اوہدے چوں پچھوں پلیاں جیہڑیاں ہن، اوہ ڈھیر اتاں تائیں ہن چٹیاں، تے آہ جیہڑیاں ہن، ایہہ ایہدے پیر صرف ہن۔ ایہہ کیلی مجھ سریندے ہن جیہڑی آہ ہے، باقی آہ پراں تسی آہ ایدھر وکھاؤ، اوہ پہلی مجھ وکھاؤ تے اوہ کالی مجھ ہے۔ ایہہ مجھ دی مختلف شان ہن، مختلف انہاں دیاں ایہہ قسماں ہن۔ تے اونج شالا ایہہ نہ ہووے کہ کسے دی مجھ کھڑی جاوے۔ جدوں مجھ کھڑی جاوے نا، ادوں یا مجھ خدا نخواستہ مر جاوے، ادوں یا بندے موئے تے وین اکھیندے ہن، گھراں ستھر پوندا ہے، تے یا مجھ موئی تے، مجھ کھڑی تے ستھر پوندا ہے۔ گائیں چار نوں وی کجھ ہو جاوے تے پنجابیاں ستھر نہیں پوندا۔ ستھر اگر پوندا ہے انسان توں بغیر تے مجھی تے پوندا ہے، تے وین وی مجھ دے کیتے جاندے نیں۔ جے تہانوں ایہہ ویڈیو چنگی لگے نا، تاں اگاں ہور بھراواں نوں وی شیئر کر دیوائے تاکہ ایہہ معلومات ہور وی بھراواں نوں مل سکن۔ بہت شکریہ جی۔